میں اگلے قلمکار نوں سدا دینا اور بڑی محبت والے جی ہن جناب ڈاکٹر نصیر احمد صابری صاحب کہ تشریف لیاؤ اور آ کے اپنا محبتاں بھریا کلام سناؤ۔ جناب ڈاکٹر نصیر احمد صابری صاحب۔ جی، جی، بسم اللہ بیٹا۔ السلام علیکم جناب۔ جی بیٹا، میں۔ شکریہ۔ جی تو بیٹا۔ سچی سچ پڑچی گل، سچی سچ پڑچی گل، بھانبڑ بھر کے بن کے مچی گل۔ مہربانی جناب۔ سچی سچ پڑچی گل، بھانبڑ بن کے مچی گل، جے تے کریے سچی گل، جے تے کریے سچی گل، کد کسے نوں پچی گل۔ کد کسے نوں پچی گل۔ تے جٹ صاحب، پڑ وچ کنڈ لوا دیندی اے۔ پڑ وچ کنڈ لوا دیندی اے کچی اکھ تے کچی گل۔ مہربانی۔ کچی اکھ، مہربانی۔ کچی اکھ تے کچی گل۔ اور ویکھن نوں تے بلا نچیا، ویکھن نوں تے بلا نچیا، بلا نہیں جے نچی گل۔ مہربانی۔ بلا نہیں جے نچی گل۔ کوئی کوئی گل گلاں تے پوری۔ کوئی کوئی گل گلاں تے پوری، کوئی کوئی گلاں چ رچی گل۔ کوئی کوئی گلاں چ رچی گل، سچی سچ پڑچی گل، بھانبڑ بن کے مچی گل۔ تے چند نظم دے چند شعر ہن۔ میں جام پورے دی ملکہ، سسی میرا ناں۔ میں جام پورے دی ملکہ، سسی میرا ناں۔ میں جل نگر دی مالکن، میرا بالو تھل گراں۔ میں جل نگر دی مالکن، میرا بالو تھل گراں۔ میرے ویہڑے ہجر دا دوپرا، میرے کوٹھے دکھ اناج۔ میرے ویہڑے ہجر دا دوپرا، میرے کوٹھے دکھ اناج۔ میں تیرے ناں تے ٹر پئی، میری خانہ رکھیں لاج۔ میں تیرے ناں تے ٹر پئی، میری خانہ رکھیں لاج۔ اکھ لگی لگ گئی آکھیاں، میتھوں ڈاڈھی ہو گئی بھل۔ اکھ لگی لگ گئی آکھیاں، میتھوں ڈاڈھی ہو گئی بھل۔ پچھے خان دے تتڑی رڑھ گئی، میں ہتھیں ساڑے پھل۔ مہربانی صاحب۔ پچھے خان دے میں ہتھیں ساڑے پھل۔ میں ہتھیں ساڑے پھل۔ میں ملکہ چاہ کھوایا، میرے حصے آیا جل۔ میں ملکہ چاہ کھوایا، میرے حصے آیا جل۔ میں چھرکی ٹری پرم دی، مینوں خان پہنچایا تھل۔ میں چھرکی ٹری پرم دی، مینوں خان پہنچایا تھل۔ میں شوق دے پھل تروڑ کے تے گل وچ پائے ہار۔ میں شوق دے پھل تروڑ کے تے گل وچ پائے ہار۔ میں جتی بازی ہاری، میں لبھے بیلے بار۔ میں جتی بازی ہاری، میں لبھے بیلے بار۔ میں کفنی پائی عشق دی، مینوں آکھن آ نکیر۔ آخری بند جی۔ میں کفنی پائی عشق دی، مینوں آکھن آ نکیر۔ اٹھ کیتیاں بھوگ نصیرا، تیرے حصے جنگ کریر۔ اٹھ کیتیاں بھوگ نصیرا، تیرے حصے جنگ کریر۔ اک شعر صرف جناب اردو دا، اجازت نال۔ دریچے، شاہ جی، دریچے اور در خاموش کیوں ہیں؟ دریچے اور در خاموش کیوں ہیں؟ ثنا پر ہیں تو سر خاموش کیوں ہیں؟ ثنا پر ہیں تو سر خاموش کیوں ہیں؟ نہیں موسم کا ڈر تو اور کیا ہے؟ نہیں موسم کا ڈر تو اور کیا ہے؟ پرندوں کے یہ پر خاموش کیوں ہیں؟